حضور علیہ السلام کو رب کائنات نے ایسے معجزات عطا فرمائے کہ جڑے آپ تو پہلے کسے انبیاء نو، کسے رسل نو، کسے اپنے پیغمبر نو عطا نہیں فرمائے۔ حضور علیہ السلام سرکار دو عالم حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے کولو جڑا آپ دے کولو سب تو بڑا اور عظیم معجزہ ہے وہ قرآن پاک ہے۔ قرآن پاک دی کتاب بھی سرکار دا ایک معجزہ ہے جو رب کائنات نے اپنی قدرت نے نال سرکار نو عطا فرمایا۔ پھر معراج جڑا ہے وہ بھی حضور علیہ السلام دا ایک بے مثل معجزہ ہے، ایک ایسا معجزہ ہے کہ جن دی مثال کوئی نہیں، کہ انسانی عقل جیڑی ہے بندے دی عقل دنگ رہ جاندی ہے، انسان دی سوچ جیڑی ہے وہ ختم ہو جاندی ہے، انسان حیران و پریشان ہو جاتا ہے کہ ایسا ممکن کیویں ہو سکتا ہے۔ جتے انسان دی عقل ان دی سوچ حیران و پریشان ہو جاندی ہے، ان دے سامنے رب العالمین واسطے اے معجزات کے معراج کے جڑے سفر ہیں اس قدرت واسطے کوئی اہمیت و کوئی وقت نہیں رکھتے۔ اور رب العالمین بہت بڑا رب ہے، ان دے سامنے ایسے معاملات کرنا، ایسے معجزات دکھانے اس رب دی قدرت کے سامنے کوئی اہمیت نہیں رکھتے۔ اپنے بندیاں نو، اپنے اس مخلوق نو رب العالمین نے جتنیاں بھی نعمتاں عطا فرمائیاں انہاں دے وچوں سب تو اعلیٰ اور عرفہ جڑی نعمت ہے وہ سرکار دو عالم حبیب مصطفیٰ دی ذات پاک ہے۔ حضور دی ذات کو وقت تے نہ کوئی ہور رب کریم نے اپنے بندیاں نو نعمت عطا کی تھی، نہ کوئی بھیجی۔ آپ دی ذات پاک دا، آپ دی آمد دے مشتاق حضور علیہ السلام دے بڑے بڑے نبی رسل جنہیں بھی رب نے بھیجے وہ سارے ایویں ہیں جویں حضور علیہ السلام دے نعت خواں تے سرکار دی تعریفاں کرنے والے ہیں، حضور دے مقرر، حضور دے وائز، حضور دے خطبہ بن کے تشریف لے آئے۔ سرکار دو عالم حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم مدینہ شریف دے وچ تشریف فرمائے، مسجد نبوی شریف دے وچوں سرکار دو عالم باہر نکلدے تے صحابہ آپ دے نال آنا ہے۔ حضور علیہ السلام چلدے چلدے مدینہ شہر تو تھوڑا جہا باہر دور سفر کر گئے، شہر تو باہر چلے گئے، اگے جانے تے اگے جاتے ایک صحرا دے وچ ایک چبوترا آندا ہے۔ سرکار دو عالم حبیب مصطفیٰ اس چبوترے دے اوتے تشریف فرما ہو جاندے ہیں، سرکار بیٹھ جاندے ہیں۔ حضور علیہ السلام دے سارے صحابہ ہاتھ بن کے گردناں جھکا کے اکھاں نیچیاں کر کے کھڑے ہو جاندے ہیں تے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ اس حدیث پاک دے راوی ہیں۔ آپ فرما دیں کہ وہ سارے صحابہ دے مجمع دے وچ ایک اجنبی شخص آندا ہے، وہ چلدا چلدا سارے صحابہ دے وچوں گزردا ہویا حضور علیہ السلام دی بارگاہ دے اگے آ کے کھڑا ہو جاتا ہے تے سرکار نوں سلام عرض کرتا ہے۔ اور سرکار دو عالم کا آپ کو جانتے ہیں، پہچانتے ہیں کہ کون ہے، کتھوں آیا ہے۔ صحابہ دی اصلاح واسطے، اپنے صحابہ کو دسن واسطے سرکار دو عالم حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اس آمن والے اجنبی شخص کو آخدے ہیں کہ تو اپنا تعارف کروا، اپنا نام دس، اپنا قبیلہ دس، اپنا خاندان دس۔ وہ آخدہ یا رسول اللہ میں ایک جن تے انسانی صورت دے وچ آیا، انسانی شکل دے وچ آیا۔ یا رسول اللہ میرا نام حامتا جن ہے تے میرے والد دا نام حیم ہے، میرے دادے دا نام لاکیس ہے تے میرے پردادے دا نام ابلیس ہے۔ سرکار فرما دیں اچھا ان کا مطلب ہے کہ تیرا اور ابلیس کے درمیان دو پشتاں دا فاصلہ ہے۔ ہن پوچھدے ہو پے جڑے تے جان دے کہ اے حامتا پیدا کداں ہویا، ان دی عمر دے بھی سارے معاملات سرکار دو عالم حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم جس نے معراج کے تشریف لے گئے، آپ 7ویں آسمان کے پہنچے تے حضور علیہ السلام نے آخنے جب سرکار علم کوئی نہیں، سرکار غیب جاننے نہیں ہے،
ہن حضور علیہ السلام نے علم دا اندازہ لاؤ کہ آپ گئے تھے، آپ نے اتنے ایک 7ویں آسمان تے ایک دنیا آباد ویکھی. اس دنیا دے وچ 70,000 شہر آباد ہیں. 70,000 شہر اس دنیا دے وچ آباد ہیں. حضور علیہ السلام ارشاد فرماتے ہیں کہ وہ ایک شہر جڑا ہے اگر اس دنیا نو 70 گنا زیادہ بڑا کیتا جاوے تے اس دنیا دا جڑا وہ 70,000 شہر ہے وہ ایک دے برابر ہو سکے. ایک دنیا 70 مرتبہ بڑی ہو جاوے تے اس دنیا دا ایک شہر دے برابر ہو سکے. تے سرکار نے ہن ویکھا تے جبرائیل نو آکھدے کہ یہ 70,000 شہر ہے، 70,000 شہر، اور ان دے وچ ہر شہر دے وچ اینے اللہ دے فرشتے آباد ہیں جیڑی اللہ دی حمد کرتے پہن، اللہ دی ثنا کرتے پہن تے رب دی بارگاہ دے اندر دعا کرتے، رب دی تسبیحات کرتے، رب دے اذکار کرتے، رب دی بارگاہ دے اندر سجود و رکوع کرتے، رب دے کولوں دعا کرتے. حضور علیہ السلام فرماتے ہیں کہ وہ 70,000 شہراں دے وچ جننے آباد فرشتے ہیں وہ اپنی تسبیحات اذکار کو ویلے ہوتے رب دے کولوں میری امت واسطے، میری امت دے 2 طبقات واسطے دعا کرتے ہیں. ہمیشہ 2 دعا کرتے ہیں. میری امت دے طبقات دے بھی 2 درجیاں واسطے دعا فرما دیں. ہن حضور علیہ السلام کھڑے، آپ نے فوراً او شہراں دی تعداد بھی گن لئی، ان دے وچ آباد فرشتیاں نو بھی ویکھ لیا، انہاں دی تسبیحات اذکار کو بھی سن لیا. سرکار فرماتے ہیں کہ جس ٹائم وہ رب کی ثنا کرتے ہیں، رب دے اذکار کرتے ہیں، رب کی تسبیحات کرتے ہیں تے اس تو بعد رب العالمین نو آکھدے ہیں کہ یا رب العالمین تیرے حبیب مصطفیٰ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی امت دے وچ جیڑا سرکار دا امتی جمعے دے وچ آندا یا رب العالمین تو ان دی بخشش فرما دے. پھر حضور علیہ السلام ارشاد فرما دیں کہ دوسری وہ جڑی دعا رب دی بارگاہ دے اندر کرتے ہیں کہ یا رب العالمین جیڑا تیرے حبیب مصطفیٰ دا امتی جمعے دی نماز واسطے آندا ہے تے غسل کرتے آندا ہے، یا رب العالمین تو ان دے سارے گناہ معاف کر دے. ہن حضور علیہ السلام انہاں دی سماعت فرشتیاں دی او اذکار او دعا نو بھی سماعت فرما دے پے. ہن سرکار نے دسا کہ کنے وڈے درجے دی گل ہے کہ جیڑا جمعے واسطے آندا ہے فرشتے ان دی بھی بخشش دی، ان دی مغفرت دی دعا کردے تے جیڑا خاص طور تے جمعے دی نماز واسطے غسل کرتے آندا ہے ان دے واسطے بھی بخشش اور ان دی مغفرت دی دعا کردے. ایک کڈے درجے اور فضیلت دی گل ہے. ہن حضور علیہ السلام دے سماعتاں دا اے عالم ہے، آپ سب جان دے. ہن سرکار فرما دے ان دے کولوں کہ تیرا اس ہم دا جنوں آخدے کہ تیرا اور ابلیس کے درمیان 2 پشتاں دا فاصلہ ہے. پھر حضور علیہ السلام ان دے کول پوچھتے کہ تو ایتھے ساڈے کولوں کیڑی حاجت لے کے آیا ہے؟ وہ آخر ہے، پھر سرکار پوچھتے ہیں تیری عمر کنی ہے؟ وہ آخر ہے یا رسول اللہ میری عمر دا میں نے مجھے تک کوئی اندازہ نہیں ہے کہ میری عمر کنی ہے، لیکن آخر ہے یا رسول اللہ جس ٹائم حضرت آدم علیہ السلام دا بیٹا حابیل قابیل نو قتل کردا پیا، میں اس ٹائم وہ سارا واقعہ آدھی اکھاں دے نال ویکھا ہے، میں اس ٹائم بھرپور جوانی دے وچ یا رسول اللہ وہ سارا واقعہ مینوں یاد ہے. پھر سرکار پوچھتے ہیں ساڈے کولوں کیڑی حاجت لے کے آئے ہیں؟ وہ آخدا ہے یا رسول اللہ میں ہر نبی دی صحبت دے وچ رہیا، ہر نبی دی میں محفل کیتی، ہر نبی کولوں فیض لیا، ہر نبی دے نال سفر کیتے، حضرت شیس علیہ السلام دے نال لیا، حضرت ادریس علیہ السلام دے نال، حضرت نوح دے نال، حضرت ابراہیم علیہ السلام دے نال، تے سب تو زیادہ یا رسول اللہ میں حضرت عیسیٰ علیہ السلام دے نال وقت گزارا. میں حضرت عیسیٰ علیہ السلام دے نال بڑے دور دراز علاقیاں تک گیا، آپ دا میں شاگرد بھی ہویا، آپ نے میں تعلیم بھی دیتی. آپ نے آخر کہ یا رسول اللہ حضرت عیسیٰ علیہ السلام نے میں انجیل پڑھائی، میں نے اپنی شاگردی دے وچ لیا. وہ آخر یا رسول اللہ میں حضرت عیسیٰ علیہ السلام دے نال ہمیشہ سنگت دے وچ رہندا، آپ دی غلامی دے وچ رہندا،
حضرت عیسیٰ علیہ السلام جس ٹائم بھی آدھی قوم کو خطاب کرتے ہیں، واز کرتے ہیں، نصیحت کرتے ہیں، رب دی توحید دا پیغام دیندے ہیں، حق دے راہ دے سب نو بلاندے ہیں، تے اس تو بعد سب تو زیادہ حضرت عیسیٰ علیہ السلام رب العالمین دی بارگاہ دے اندر جڑی دعا فرما دے ہیں، آپ آخر ہیں کہ یا رب العالمین میں نے آخری اپنے محبوب اپنے آخری نبی دے زمانے تک زندگی دی مہلت دے دے یا رب العالمین تاکہ میں حبیب مصطفیٰ دا میں بھی امتی بن جاواں، انہاں دی محفل انہاں دا امتی بن کے انہاں دے زمانے تک میں نے زندگی عطا فرمائے۔ سب تو زیادہ ایو تعریف کر دے ہیں کہ اپنی قوم نو بھی آپ دے فضائل آپ دے کمالات بیان کر دے ہیں۔ ان کسی کے فضائل کمال بیان کرنا تو دے وچ آپ حضور علیہ السلام کی تعریف ہی کرنے ہیں۔ حضرت عیسیٰ علیہ السلام بھی کھڑے ہو کے آدھی قوم دے سامنے حضور علیہ السلام کی نعتاں بیان کرتے ہیں تے آخدا ہے یا رسول اللہ تے حضرت عیسیٰ علیہ السلام نے آخدیا ہے کہ ہم تا اگر مینوں رب العالمین اینی میری زندگی دی مینوں مہلت نہ دے دے میں پہلے چلا جاواں تے تینوں اگر رب اینی مہلت دے تینوں زندہ رکھے تو حضور علیہ السلام دا زمانہ پانی تے سرکار دی بارگاہ دے اندر پہنچ کے حضور علیہ السلام میرا سلام بھی آکھی تے آکھی کہ عیسیٰ تانوں سلام بھیجا کہ ہم تا جن آخدا ہے یا رسول اللہ میں آج حضرت عیسیٰ علیہ السلام دا آپ دی بارگاہ دے اندر سلام لے کے آیا حبیب مصطفیٰ دیاں اکھاں بھی نم ہو جاندیاں آپ حضرت عیسیٰ علیہ السلام دے سلام دا جواب بھی دیندے تے اس جنوں آخدے انہوں کوئی ہور حاجت ہے تا دس وہ آخدا ہے یا رسول اللہ مینوں حضرت عیسیٰ علیہ السلام نے انجیل دا سبق دے کے اپنی شاگردی دے وچ لیا یا رسول اللہ آپ کی خدمت دے وچ رب نے آپ مینوں اے سعادت بخشی کہ میں آج آپ کی خدمت دے وچ حاضر ہوں یا رسول اللہ اج قرآن پاک کی تعلیم دے کے مینوں بھی تسی اپنا شاگرد بنا کہ سرکار تو عالم اس جن نو قرآن پاک کی 10 آیتاں پڑھا دے انہوں اپنی شاگردی دے وچ لیندے وہ سرکار دی بارگاہ دے اندر سلام کر کے اتھوں پھر چلا جاندا ہے رخصت لے لیندا ہے۔ حضرت عمر فرمانے کہ پھر اپنے زمانے تک میں کدی وہ سامتا جنوں مدینہ یا مدینے دے ارد گرد کدی نہیں دیکھا اے میرا رب بہتر جاندا کہ وہ فوت ہو گیا یا اس عرب کے علاقے نو چھڑ کے کدھرے ہور جا کے آباد ہو گیا۔ سابقہ نبی پیغمبر رسول رب نے جتنے بھی بھیجے وہ سب حضور علیہ السلام نے دیدار کے مشتاق رہے سب کی خواہشاں رہیاں آرزو رہیاں کہ یا رب العالمین سانوں بھی اس حبیب مصطفیٰ دا امتی بنانا تے آپ نے تے کہ رب دا بڑا کرم ہے بڑا فضل ہے ان دا بڑا انعام ہے کہ رب العالمین نے آپ حبیب مصطفیٰ دا امتی بنایا سرکار دا کلمہ عطا فرمایا دین اسلام اپنی نصیب دے وچ آیا اج آپ حضور علیہ السلام دے نام دیا محفلاں بھی سجانے سرکار دے نام دے لنگر بھی تقسیم کرنے حضور علیہ السلام دے نام پاک دے نسبت دے نال آدھے گھراں بھی سجانے ہیں آدھے گھراں دے وچ مہمان نوازیاں بھی کرنے ہیں کہ رب العالمین دا آپ نے ان کے بہت بڑا کرم بہت بڑا انعام ہے۔ حضرت موسیٰ علیہ السلام کو طور تے گئے چاہتے ہیں کہ یا رب العالمین تیرا اپنے موسیٰ نبی تے بہت بڑا کرم ہے کہ تو موسیٰ نو او مقام عطا فرمایا ہے کہ جڑا پہلے کسے نبی پیغمبر نو عطا نہیں فرمایا کہ تو اپنے نبی موسیٰ دے نال ہم کلام ہونے تے رب العالمین حضرت موسیٰ علیہ السلام نو آخ دیں کہ اے موسیٰ اسی تیرے دل نو نرم پایا اسی تیرے دل نو توازے پایا جن دے بدلے اسی تینوں اے مقام عطا کیتا حضرت رب العالمین آتا کہ اے موسیٰ ساڑھے عطا کردہ اس مقام دے بدلے تو ہمیشہ رب دا شکر ادا کیتا کر جدہ تک تو زندہ رہی رب دی توحید دے اتے قائم رہی تے اپنے دل دے اندر محمد مصطفیٰ دی محبت نو بھی قائم و دائم فرما تے حضرت موسیٰ علیہ السلام آخرین کہ یا رب العالمین تو میں نو مقام عطا فرمایا میں ان دے بدلے تیرا شکر ادا کرا میں جدہ تک زندہ رہا توحید تے تیری توحید تے قائم رہا تے یا رب العالمین کی ایوی لازم ہے کہ میں جدہ تک زندہ رہا اپنے دل دے اندر تیری محبت دے نال حبیب مصطفیٰ محمد مجتبیٰ صلی اللہ علیہ وسلم کی محبت نو بھی قائم رکھا
تے رب العالمین آخدا کہ اے موسیٰ اگر میں اپنے پیارے حبیب اپنے نبی محمد مصطفیٰ نو پیدا نہ کردا تے نہ میں آسمان بنادا نہ زمین نو پیدا کردا نہ جنت بنادا نہ جہنم بنادا نہ میں اگ بنادا نہ پانی بنادا میں اس کائنات دے وچ کسی بھی مخلوق نو پیدا نہ کردا اے موسیٰ اگر میں محمد مصطفیٰ نو پیدا نہ کردا تے تینوں بھی پیدا نہ کردا ہن سارے نبی جڑے ہیں وہ بھی حضور علیہ السلام دے صدق اور وسیلے دے نال اس کائنات دے وچ تشریف لے آئے تے آپ نے تے رب دا بڑا کرم ہے بڑا انعام ہے رب دا کہ محمد مصطفیٰ دا آپ نے امتی بنایا ہے ان دے بدلے آپ نے تے بھی لازم ہے کہ ہمیشہ سرکار دی محبت نو اپنے دل دے اندر قائم فرما کے حضور علیہ السلام دی ذات پاک دے اوتے ہمیشہ تے کثرت دے نال درود و سلام پڑھتے رہے رب العالمین حبیب مصطفیٰ دے صدقے پڑھنا بھی ایڈی وڈی گل کوئی نہیں آپ پڑھیے جنہ مرضی پڑھیے اصل وڈی گل یہ ہے کہ رب العالمین اس حبیب مصطفیٰ دے صدقے آپ نے پڑھنے قبول فرمایا آپ نے پڑھنے پسند فرمایا